پاک نے کر کے ہاتھ اوپر نو اٹھایا. پہلے میرے آقا نے ہاتھ پانی میں پایا, ہاتھ پانی نال پھینکے تے میرے آقا نے اپنے چہرہ مبارک تے پھیریا. پھر میرے آقا نے ہاتھ آسمان وال اٹھایا تے میرے آقا پڑھتے نے اللہم بالرفیق الاعلی, اللہم بالرفیق الاعلی, اللہم بالرفیق الاعلی. میرے آقا یہ پڑھی جا رہے نے تے میرے آقا دا خط جڑا ہے تھلے نو آندا جا رہا ہے, میرے آقا دا ہاتھ زمین وال آندا جا رہا ہے. این جی تے آقا پاک دی جان نکل گئی ہے, آقا پاک دے سانس ختم ہو گئے نے. ایشا پیاری نے اوپر جڑا ہے اجرے دا پردہ اٹھایا تے آواز دیتی صحابہ کرام نو, او صحابیو آج یتیم ہو گئے جے, آج مسکین ہو گئے جے, آج تہاڈی گل مک گئی ہے. او نبی دے صحابیو تہاڈا نبی رب نو پیارا ہو گیا ہے, تہاڈا نبی زندگی دے ساز مکمل کر گیا ہے. او کمالیہ والیو نبی پاک دے صحابہ رو رہے نے. حضرت علی کہندے نے کاش کے کھل کے رونا جائز ہوندا, کاش کے رج رج کے چیخا مار کے رونا جائز ہوندا. اج میں علی چیخا مار مار کے روندا, اج میں نبی دے غم وچ رج رج کے روندا, اج نبی پاک دے غم اندر میں کھل کے روندا. لیکن رونا کھل کے رونا جائز ہی نہیں, کہہ کے لگا کے رونا جائز ہی نہیں. جنہوں پتہ چلے حضرت عمر رضی اللہ تعالی اپنے ہوش ہی کھو بیٹھے, تلوار اٹھائیے کہ میں نے آج دن جڑا کہے گا نبی پاک وفات پا گئے نے, میرا نبی فوت نہیں ہویا, میں او دا سار تن تو جدا کر دیاں گا, میں او دا ساری الگ کر دیاں گا. تے حضرت ابو بکر آئے, صحابہ نو بلایا تے میرے ابو بکر رو لگ پہ دارو کی تار. میرے حضرت ابو بکر کے میرے صحابیوں یہ اللہ پاک دے فیصلے نے, اللہ پاک دے فیصلے انہوں قبول کرنا ہی بندائے. انہا محمدن قدمات, اللہ محمدن قدمات. تحقیق میرے آقا وفات پا گئے نے. حضرت عمر جڑا بڑے جاگو جلال والا ہے, جڑا بڑیاں بغادریوں والا ہے, آج بغادریاں ٹوٹ گئیاں نے, آج عمر دا وجود بھی ٹوٹ گیا ہے. جا مدینے پاک دی سرزمین میں حضرت عمر نے بے جان ہو کے زمین تے گر جاندے نے. حضرت عمر کہندے نے او صحابیو اج مینوں لگدا ہے کہ میری طاقت مک دی پئی ہے, میرے کولوں بولن دی سکت بھی نہیں رہ گئی. انج کر کے گزرے نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ, حضرت عمر نے عثمان نو جڑا سلام پیش کیتا, حضرت عثمان جڑے نے سلام دا جواب ہی نہ دیتا. جا کے شکایت ابو بکر نو لگائیے, کہن لگے ابو بکر پیاریا مینوں ہوش ہی نہیں کہ تو میرے کول عمر گزرے دے سلام کے آئے. ویرا تو کہنا ہے سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے. ویرا کدی پڑھ قرآن پاک نو, کدی پڑھ حدیث مصطفیٰ نو, تینوں پتہ چلے کہ کیڑا مدینے دا 12 ربیع الاول کنج دائے. تو جڑا ہے 12 ربیع الاول والے دن بازار سجانا ہے, روشنیاں کرنا تے مجالے کرنا ہے. مدینہ پاک اندر جدو مصطفیٰ دی وفات ہوئی ہے نا, میرے وال ویکھیا جدرا دن دا ٹائم پورے مدینے دے اندر اندھیرا چھا گیا ہے, اندھیرا ہی چھا گیا ہے. صحابہ کہندے کچھ بھی نظر نہیں آ رہا, اے جو ہو گیا کہ جویں رات ہی پہ گئی ہے. ویرا تو تیان کہ جڑا نہیں مناندا او شیطان نعوذ باللہ. اے جملہ جا کے صدیق دے سینے تے لگدا ہے, اے جملہ جا کے فاروق دے دل تے لگدا ہے, اے جملہ جا کے پیارے علی المرتضیٰ دے, اے جملہ جا کے پیارے علی المرتضیٰ دے امام تے لگدا ہے. نہ انج دے لفظ بولیا کر 12 ربیع الاول وفات دا دن, اس دن جشن نہ منایا کر, بلکہ مصطفیٰ علیہ السلام نے فرمایا لوگوں آخری وقت میرے آقا نے جاندیاں جاندے ایک نصیحت کی ہے. فرمایا صحابیو میرے مرن تو بعد
میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے آکھیا صحابیو میری قبر دے سجدے نہ کرے آجے عبادت نہ کرے آجے نال مصطفیٰ نے حدیث بھی پڑھیے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا لعنت ان جڑا عیسائیاں یہودیاں مجوسیاں تے جنہاں نے اپنے انبیاء دیاں قبراں نو عبادت گاہ بنا لیے ان کر کے میرے آقا وفات پائے نے نا تے صحابہ پی کے مدنے غسل کے میں دیتا جائے غسل دے وقت اختلاف پہ گیا ہے تے ان صحابہ کہن لگے آقا تے دسے آئی نہیں غسل کے میں دینا ہے صحابہ نو اونگ آئی ہے اچانک آواز آئی ہے خبردار میرے نبی دے کپڑے نہ اتارے آجے بغیر کپڑے اتارن تو ہی میرے نبی نو غسل دے دے آجے بغیر کپڑے اتارن تو ہی میرے نبی نو غسل دے دے آجے غسل دیتا گیا تے کفن پہنایا گیا میرے آقا نو تینہ چادراں دے اندر کفن پہنا کے نا تے صحابہ ہن جنازے دی گل آئی ہے ایتھے بھی گل درامے وعدے کر دیاں ویریو جنازہ او دا ہوندا ہے جنوں جنازے دی ضرورت ہوئے یا جنوں دعا دی ضرورت ہوئے جنازہ ایک سفارش دا نام ہے مل کے بولو امتی آمدر نبی پاک دی سفارش کرن دی جرت جنازہ کس چیز دا نام ہے سفارش دا نام ہے اسی سارے رل کے مرن والے دی سفارش کرنے ہیں مالکا اے جڑا جا رہے آئے اللہ انہوں معاف کر دے تے نبی پاک دی سفارش اسی نہیں کر سکتے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے خود دی سفارشی نے ساڑھے میں جڑی گل کر رہے ہوں ان کر کے نہ صحابہ دستا سارے نے تے نبی پاک تے درود پڑھ پڑھ کے گزر دے جا رہے نے درود پڑھ پڑھ کے گزر دے جا رہے نے قبر نکالی گئی ہے میرے آقا پاک دی ایک گل یاد رکھیں جتے نبی وفات پائے نا اوتھے نبی دی قبر بن دیئے عائشہ دے حجرے دے اندر وفات پائیے آقا نے اوتھے قبر بنیے میرے آقا پاک دی ویکھنا یار لوگ عائشہ دے بارے بکواسات کرتے نے حالا مصطفیٰ دے دنیا دے کہہ دیتا فرمایا میری عائشہ دا حجرات جنت دا ٹکڑا ہے وہ میری عائشہ نے تو دنیا تی جنت چ زندگی گزاری ہے تسی آندے ہو حضرت عائشہ دے بارے گلاں کردے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر نکالی گئی واپس آئینے نا حضرت فاطمہ جے کر کروں دیا پیانے بڑیاں پریشان تے خوش و خوافی جی قائم نہیں تے پتہ کی کم دینے جے زندہ گندے اللہ جے زندہ گندے نبی اللہ دے تے فاطمہ کیوں کر لاوے بابل دے گیا ہے وہ چھوڑا تے کس نو غال سناوے تے بلال پیارے چڑی ادا تے چڑے شہر مدینہ شام ملک وچ رخصت ہو کے پایا ہی کفن سفینہ حضرت فاطمہ کے دیا نے اوہ انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چڑھا تے ایسے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپا صحابی کہنے لگے اے تے غوثی پاک نبی تو جانوارن والے تے پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپائے تے سن سن داری ذکر نبی دا اکی نیر وساون ہول چار تمامی تو اے جواب سناون
بھی ہاتھ ساڈے کچھ نہ رہیا تے ہاتھ ساڈے کچھ نہ رہیا تے گل گئیاں تدبیراں ہوش حواس قائم نہ رہے او جدوں آ گئیاں تقدیراں میرے آقا پاک دی وفات دا دن 12 ربیع الاول 12 ربیع الاول نو میرے آقا وفات پا گئے نے دنیا تو چلے گئے نے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نو بھی کچھ ماں دیندہ رہیاں نے غم دے اندر جدوں میرے آقا فوت ہو گئے نے میرے آقا تو جان تو بعد حضرت فاطمہ کدی مسکرائیاں ہی نہیں کدی خسیاں ہی نہیں میرے آقا دی ایک جڑی سواری نہ اٹھنی انہیں کھانا پینا ہی چھڑ دیتا اے بھی مصطفیٰ دے غم اندر پریشان ہے اے بھی 15 دن بعد وفات پا گئیاں نے جدو میرے آقا وفات پا لگے بڑی عام گالے کچھ سامان گھر وچ موجود ہے کچھ درہم تے دینار نے کچھ جنگی سامان ہے میرے آقا فرمایا آج جڑا سامان ہے اے لے جاؤ تے صدقہ کر دیو میرے آقا وراثت چھڑ کے گئے نے نمازاں چھڑ کے گئے عبادات چھڑ کے گئے ویرا میں تے گل کراں چڈیاں نال بازار نہ سجا اے تے لت جان گیاں تے رول جان گیاں چنڈی لگانی ہے تے اپنے چہرے تے لگا مصطفیٰ دی جڑی قبر چ وی تیرے نال جائے گی جڑی خشن چ وی تیرے نال جائے گی جڑی قبر چوی یہ سنت تیرے نال جائے گی ویران اے سنت سجائے گا خدا دی قسم اصلیت نال سجا کہ مصطفیٰ دی سنت اے مصطفیٰ دا چہرہ بھی داڑی نال پیارا تے میں بھی مصطفیٰ ورگا چہرہ ہی بناواں گا کی پتہ آج موت آ جائے تے تیری مغفرت دا سرٹیفکیٹ سنت تو ہی جاری ہو جائے اے کہنو تے ایک چھوٹی جی سنت لیکن اے دا سمت کل قیامت نو ملے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری ایک سنت پہ عمل کرتا ہے فرمایا وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ او بندہ جنت وچ میرے نال ہوئے گا مَعِيَ فِي الْجَنَّةِ او بندہ جنت وچ میرے نال ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا آخری خطبہ حجۃ الوداع دے اندر جو میرے آقا پاک نے نصیحتاں فرمائیاں نے وہ تو بات بڑی لمبی ہے انشاءاللہ الگ تو اودا میں کوئی ٹاپک بیان کراں گا اور اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دے برحق کے نبی پاک جو نے ایک بشر سن نبی بن کے آئے نے امام الانبیاء بن کے آئے نے فرشتیاں دا سردار ہے جبریل بولو کون ہے جبریل تے امت دا یا پوری دنیا دا نبیاں دا سردار میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات برحق کے قرآن اندروں بھی حدیث اندروں بھی تو صحاباب نے دلائل سماعت فرمائے نے دیگر کسی ساتھی دا کوئی سوال ہوئے تو میں انشاءاللہ خطبے تو بعد حاضر ہاں دیکھن یہ تو کوئی فرقہ وریت دا پیغام نہ لے کے جائے نفرت نہ لے کے جائے اسی محبتہ تقسیم کرنے ہیں اسی دلوگاں دین نال جوڑنے ہیں اور انشاءاللہ جوڑ دے روانگے اللہ کو دعائے اللہ پاک سے مصطفیٰ دا تابعدار بنائے اللہ کل قیامت میں مصطفیٰ دا ساتھ نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین